صالح علیہ الصلوۃ والسلام ایک بار آدھی قوم نو تبلیغ کی دعوت دیتی حق دی جدوں دعوت دیتی کئی وچ بندے بیٹھے سن کہن لگے اے صالح علیہ السلام جو اس پہاڑی دے اس پتھر وچوں ایک اٹھنی نکلے سومن والی ہوے ایڈے قد دی انج دی سونی انج دے رنگ دی اودیاں صفتاں دسیاں پتھر وچوں اٹھنی نکلنی چاہیے جے اٹھنی نکلے گی اسی من جاواں گے اسی تیری تابعداری کران گے صالح علیہ الصلوۃ والسلام ہاتھ چکے دعا واسطے رب کریم جل مجدہ الکریم رب سونے فضل و کرم دے نال صالح علیہ السلام دا معجزہ بنا کے پتھر وچوں اٹھنی کڈ وکھائی جدوں اٹھنی نکلی ایک بار ساری جتنے پرے والے بیٹھے سن قبیلے والے قوم والے لوگ بیٹھے سن سارے ڈر گئے کئی من گئے تے کئی اندروں جڑے کافر سن بے ایمان لیکن ڈرن لگ پے کہندے نے یار ہے سچا ہے طاقت والا میں آپ پیو دادے دا مذہب چھڈ نہیں سکدے لیکن ہے سچا وے لہذا ڈرن لگ پے صالح علیہ السلام نے فرمایا تواڈے آکھن تے رب کریم اٹھنی کڈ دتی ہے لیکن ہن دو چیزاں دا خیال رکھنا جے اے ناقۃ اللہ وے رب دی اٹھنی ہے اے دا خیال رکھنا ایک تے پانی دا ایک دن حوض دا پانی اے پیوے گی دوسرا دن او تساں سارے پیا جے پانی دا ایدی واری دا خیال رکھنا ہے تے دوسرا ہے رب دی اٹھنی ہے جتھوں چاہے چرے جتھوں چاہے کھاوے اینو ڈکنا نہیں اینو ادا نہیں پہنچاونی اینو تکلیف نہیں دینی جے اینو تکلیف دیو گے رب جل مجدہ الکریم مولا دا عذاب پکا سمجھو رب تعالی دا عذاب پکا سمجھو ہن توجہ اے واقعہ گزر گیا ایک قبیلے دی عورت اس دا شوہر اس مجلس وچ موجود سی جدوں اٹھنی ویکھیے فوراً او دے دل وچ خوف خدا آیا اللہ دے نبی دے اوتے ایمان لے آیا اے دی گھر والی نو غصہ چڑھیا میں قبیلے دی سردار دی تھی ساڈے وڈکیاں دا مذہب میرا قسم چھڈ گیا ہے میرا شوہر چھڈ گیا ہے غصہ چڑھیا ایک پرانے عاشق نال جا ملی کہن لگی میں اپنا آپ تیرے سپرد کر دیاں گی جے تو صالح علیہ السلام دی اٹھنی نو قتل کر دیویں کیونکہ اس اٹھنی دی وجہ تو میرا شوہر چھڈ گیا ہے مینوں میرا مذہب نو چھڈ گیا ہے لہذا جا صالح علیہ السلام دی اٹھنی نو قتل کر او بندہ جیڑا صالح علیہ السلام دی اٹھنی دا قاتل سی مجلس وچ او بھی موجود سی او بھی جاندا سی اے رب تعالی دی طرفوں قدرت دے نال نکلی نبی دا معجزہ ہے ناقۃ اللہ وے تے نبی فرمایا عذاب آ جانا ہے ادھر رب دے عذاب تے نظر ہے ادھر بے حیا رن تے نظر ہے ادھر رب دے عذاب تے نظر ہے ادھر بے حیا عورت تے نظر ہے شہوت دا غلبہ ہویا فتنے وچ مبتلا ہو گیا ہے رب دے عذاب نو بھول گیا ہے رن دے پیچھوں پے گیا ادھر ویکھ رب دا قرآن اور کیویں کھول کے سناوے پاک محمد دا فرمان کیویں کھول کے سناوے اے سجنا اے مثالاں تائیں دتیاں نے اج تو میں بھی رب دے عذاباں نو بھول گئے ہیں شہوت دے فتنیاں وچ پے گئے ہیں رب دے عذاباں نو بھول گئے ہیں رب دیاں نافرمانیاں کر کھڑے ہیں لیکن حالے بھی شرم نہیں آوندی حالے تکر بھی سانو رب دا خوف نہیں آوندا ساڈے گناہاں وچ کمی نہیں آوندی رب کریم سونا ساڈی رسی نو ڈھلا چھڈی کھڑا ہے ڈھلا چھڑ چھڑیا ہے
جو کدے ہو سکتا ہے یہ میتھوں معافی مانگ لوے ہو سکتا ہے توبہ کر لوے میں توبہ دا دروازہ بھی کھلا چھڈیا اے دریائے رحمت عفو در گزر دا بھی میں جوش وچ رکھیا اے پر کیا درویش جواب شکوہ اقبال فرما گیا ہے ہم تو مائل با کرم ہے کوئی چھائل ہی نہیں ہم تو مائل با کرم ہے کوئی چھائل ہی نہیں راہ دکھلائے کسے کوئی رہ روے منزل ہی نہیں سجنا رب کریم سونا اونے بخشش دے کئی بہانے بنا چھڈے نے لیکن افسوس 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 بخشش دا جیڑا بھی بہانہ ہوندا ہے شیطان ڈکن واسطے کو کھڑا ہوندا ہے اے اپا شیطان پیچھے لگ مثال دے طور تے رب کریم دے پاک رسول فرمایا بندہ وضو کردا ہے صغائر گناہ آزاد دھوپ کے وضو دے پانی نال ٹر جاندے نے نماز پڑھدا ہے فرمایا ایک نماز تو دوسری نماز تک جتنے بھی بعض تے شارعین نے لکھا ہے کہ صغیرہ ہون یا کبیرہ ہون لیکن صغیرہ دے اوتے اتفاق ہے صغیرہ گناہ ایک نماز تو دوسری نماز دے درمیان والے رب کریم معاف کر چھڑدا ہے رب جل مجدول کریم ادھر ویکھ جیندے تے عمل کردے نے رب بخشن دے بہانے بنائے نے جے بندہ مر جاوے اذا مات الانسان انقطع عمله الا من ثلاث من صدقة جارية او علم ينتفع به او ولد صالح يدعو له او کما قال النبی صلی اللہ علیہ وسلم امام الانبیاء پاک سرکار نے فرمایا جدو بندہ مر جاندا ہے جیوندا تے عمل کر سکدا ہے مرن تو بعد عمل منقطع ہو جاندے نے لیکن ترائے عمل پھر بھی رہندے نے کیڑے دنیا وچ ہاتھ نال صدقہ کر گیا ہووے اس صدقہ جاریہ کیتا ہووے جدوں تک جاری رہے گا ثواب قبر دیاں قداں وچ بھی پہنچدا رہے گا فرمایا او علم ينتفع به یا نفع دیون والا علم دے گیا ہوئے نفع دیون والا نقصان والا نہیں مت کوئی ماسٹر سمجھے بھی میں یہ ثواب لواں گا نفع دیون والا علم نفع صرف نبی دے دین دے وچ ہی ہے نبی دے دین تو باہر میرا نقصان ہی نقصان ہے کبھی نفع نہیں مل دین دا علم اونا علماء کو لبدا ہے جڑا خالص دین دا ہووے دین تے بے دینی دی ملاوٹ نہ ہووے دین دا خالصتاً ہووے اوہی نفع والا علم ہے فرمایا کوئی نفع والا علم دے جاوے اونوں بھی قبر دیاں قداں وچ ثواب ملدا رہنا ہے او والا دن صالح یدعو لہ فرمایا امام الانبیاء پاک سرکار نے فرمایا پتر نیک چھڑ جاوے ابے لئی دعا کرے اما لئی دعا کرے نیک ہوے تے دعا کرے نیک ہوے تے دعا بھی کرے اما ابے نو تاں فائدہ ملدا ہے جے بدنیک ہوے تے یا دعا کرن والیاں وچوں ہی نہ ہوے جڑا کہ کتھے جناب تے دعا لکھی اے چھڈا جی کدوں دعا لکھی اے بریلوی مولوی پاگل دیکھ تے صحیح دیکھ حدیث کے خلاف عمل کر رہے ہیں میں آکھا نہیں دا اوے رب بخشنا ہوے نا تے دعاواں کرائیں گے او والا دن صالح یدعو لہ اور حدیث مبارکہ توجہ ایک کتاب دے حوالے نال نہیں مسلم ترمذی ابن ماجہ ابو داؤد نسائی 5 کتاباں دے حوالے نال اے حدیث مبارکہ پیش کرنا وا
مرضی انہاں دی دعا منگن تے بھاویں نہ منگن میں آکھاں گا او جدی قبول کرنی ہوندی ہے رب منگن دی توفیق دیندا ہے جدی قبول ہی نہ کرنی ہوے رب دعا منگن دی توفیق ہی نہیں دیندا رب کریم وہ مرد جیندے تے جیندے رب مردیاں واسطے بخشش دے انج سامان بنا چھڈے نے لیکن کوئی لین والا ہووے ہم تو مائل با کرم ہے کوئی سائل ہی نہیں ہم تو مائل با کرم ہے کوئی سائل ہی نہیں راہ دکھلائیں کسے کوئی راہ روے منزل ہی نہیں اے سجنا رب تے بخشش دے سامان بناوندا ہے پر منگن والا ہی کوئی نہیں الٹا رب دا نافرمان بن کے شہوت دا پیروکار بن کے رب کریم دے عذاب دا باعث بن جاندا ہے توجہ سونیا امام الانبیاء پاک سرکار فرمایا اے علی ایک وہ بدبخت سی دنیا وچوں سب تو وڈا او بدبخت سی جن صالح علیہ السلام دی اٹھنی دیاں کونچاں کٹیاں سن تے دوسرا او بدبخت ہوے گا جڑا تیری داڑھی نو لہو نال تر کرے گا اے سجنا دنیا دے بدترین بدبخت دو انسان ہوئے نے پہلا صالح علیہ السلام دی اٹھنی نو جناب علی کونچاں کٹن والا تے دوسرا علی پاک نو شہید کرن والا پہلے دی گل تے سنائیے ایک بار نو اوتھے ہی رکھ مولا علی دی گل سنا لواں علی پاک دی گل سناواں اوے دنیا دا دوسرا بڑا بدبخت ترین انسان جڑا ہویا ہے او بھی ابن ملجم خارجی عورت سی او دا عاشق بنیا خارجیہ عورت بدبختہ کہن لگی علی دا سر لیا کے دے میں آدھا آپ پیش کر دیاں گی وہ ابن ملجم 4 دن پہلوں جدو علی پاک دسیا سی ایو روایت منبر تے بیٹھ کے علی پاک بیان فرمائی سی تے ابن ملجم کہندا واقعی بڑا بدبخت ہونا ہے بڑا کمینہ ہونا ہے بڑا غلیظ ہونا ہے بڑا بے ایمان ہونا ہے بڑا بدبخت ہونا ہے جڑا تانوں قتل کرے گا علی پاک جڑا تانوں قتل کرے گا بڑا ہی بدبخت ہونا ہے حق فرمایا جے تے 4 دنوں تو بعد وہ شہوت دا فتنہ جو چڑھیا ہے رن دا عاشق بنیا ہے نتیجہ کی نکلیا عقل تے پردے پے گئے وہ بدبختی جڑی اگے کہندا سی بڑا بدبخت ہوے گا جڑا یہ کام کرے گا وہی بدبختی خود گل لا لئی ہے مولا علی پاک تے حملہ کیتا آپ دا سر مبارک زخمی ہویا داڑھی خون نال تر ہوئی اے دنیا دا پہلا بدبخت بڑا بدبخت او بھی شہوت دا پیروکار بنیا سی تے دوسرا مولا علی دا قاتل او بھی شہوت دا پیروکار بنیا سی اے سجنا رب جل مجدول کریم مولا تے او دے رسول دی پیروکاری بندے نو دنیا وچ وی رحمتاں راحتاں قبر وچ وی رحمتاں راحتاں تے جنت والیاں وی رحمتاں تے راحتاں بخشدا اے تے جے بندہ شہوت دا پیروکار بن جاوے رب کریم عذاب نازل فرماوندا اے ابن ملجم نو اوتھے ہی پکڑیا سی لوکاں نے زندہ جلا دتا سی رب دا عذاب ویکھ زندہ جلا دتا سی تے چل واپس صالح علیہ السلام دی قوم تے ادھر ویکھ اس قتل کرن والے نے اٹھنی نو قتل کیتا رب جل مجدول کریم مولا فرماوندا ہے ایک چیخ چنگھاڑ نے انہاں نو پکڑ لیا اسے چیخ دے نال پھر رب جل مجدول کریم مولا نے اتوں پتھر وسائے انہاں پتھراں تھلے دب کے مر گئے
اس قوم دا نام و نشان تک باقی نہ رہا جڑی شہوت دی پیروکار سی. توجہ اوے کرے ہک بھگتن سارے، کرے ہک بھگتن سارے، اساں کریے سارے تے بھگتن والا کون؟ اس سونے ادھر ویکھ، کریے سارے، کریے سارے. اے تے صدقہ مدینے دے تاجدار دا اے جڑا حالے ساڑیاں شکلاں نہیں پھٹدیاں، جڑے بوتھے باندر تے خنزیراں دے نہیں بندے، ورنہ قسم وعدہ لا شریک دی اوے ساڈے ضمیر تے خنزیراں نالوں گھٹ کوئی نہیں، باندراں نالوں گھٹ کوئی نہیں، جنگلی درندیاں کتیاں نالوں گھٹ کوئی نہیں. قسم وعدہ لا شریک دی اے تے پاک رسول دا صدقہ اے، پاک رسول دا صدقہ ہے. رب رسے ڈلے چھڑ چھڈے نے جدوں تک رب تعالی نے اے مہر لا چھڈی رسے ڈلے کر چھڈے نے. کر لے کر لے کر لے کوئی گل نہیں. جے چشتی مولوی آکھن ٹی وی تو رک جا، نہ رکی. جے چشتی آکھن دیاں نو پردہ دے، نہ دیویں، نہ آکھے لگی، کوئی گل نہیں. اساں تے حق ادا کر کے ٹر جانا ہے، لیکن یاد رکھ رب کریم دی بارگاہ دے وچوں جدوں پکڑ آنی ہے، جدوں پکڑ آنی ہے اس ویلے تینوں یاد آوے گا چشتی سچ کہندے سن، لیکن رب کریم دی بارگاہ دے وچ پھر اس وقت تیری کوئی بھی آہو بقا نہیں چلنی. وجیء یومئذ بجہنم یومئذ یتذکر الانسان وانى له الذکرى یقول یا لیتنی قدمت لحیاتی فیومئذ لا يعذب عذابه احد. رب سونا فرماوندا ہے جدوں جہنم نو اساں لیاواں گے میدان محشر وچ، جدوں دوزخ نو لیاواں گے، دوزخ دے عذاب ویکھ کے لوکی چیخو پکار کرن گے، دوزخ نو ویکھ کے لوکی پچھتاون گے تے یقولو یا لیتانی کہن گے ہائے ہلاکت ساڈے واسطے، ہائے مر گئے تھاں تے، ہائے بربادی ساڈے واسطے، ہائے افسوس ہائے افسوس ہائے افسوس. قدمت لحیاتی، وہ ایس حیاتی واسطے اساں عمل کیوں نہیں کمایا؟ لیکن پھر پچھتائے کیا ہو جب چڑیاں چگ گئی کھیت. کوئی زندگی دے ای 4 دن نے، ای 4 دن نے، تے جے انہاں نو بے غیرتی بے حیائی وچ کنجریاں ویکھدیاں گزارے گا، جے انہاں نو ناچ گانے دا عاشق بن تے گزارے گا، خسریاں مگر گزارے گا، رب دیاں نافرمانیاں وچ گزارے گا، یا تن آسانی تن پرستی دی دنیا وچ گم رہے گا. رب جل مجدول کریم مولا ای 4 دیہڑے دتے نے جدوں برباد کر لویں گا، پھر محشر دے دن ہلاکت تے بربادی تو کوئی نہیں بچاوے گا. اس لیے آپ ہی آکھے گا یقول یا لیتنی، ہائے اوے میں مر گیا، ہائے اوے مینوں ہلاکت، ہائے اوے میرے لیے بربادی. قدمت لحیاتی، میں ایس حیاتی آستے کوئی عمل کیوں نہیں کیتا؟ ساڈا پیر باؤ سانو نصیحت کر گیا، فرمایا کر محنتی کچھ حاصل ہووی یارا عمراں 4 دہاڑے. عمر بندے دی ایویں گزری ہوئے، عمر بندے دی ایویں گزری جویں پانی وچ پتا سا کر محنتی کچھ حاصل ہووی یارا عمراں 4 دہاڑے. پن سودا کر لے سودا جدوں تائیں ہڈی نہ
تاڑے ہٹی تاڑن دا کی مطلب ہے یعنی جتنی دیر توبہ دا دروازہ کھلا ہے جویں ہٹی دا بوا کھلا ہوے بندہ سودا لے سکدا ہے توبہ دا در کھلا ہوے بندہ معافی لے سکدا ہے جویں ہٹی دا دروازہ بند ہوے سودا ملدا نہیں جے توبہ دا دروازہ بند ہو گیا پھر توبہ قبول ہونی نہیں بن سودا کر لے سودا جدوں تائیں ہٹی نہ تاڑے جے جانی دل ذوق مڑی سئی اتوں موت مرندی دھاڑے چوراں سادا پور چا بریا بریا چوراں سادا پور چا بریا باہو رب سلامت چاڑھے سلام ذوق نہ ذرا بولو سبحان اللہ لوط علیہ الصلوۃ والسلام دی قوم توجہ مسلمان لوط علیہ السلام دی قوم یہ بھی شہوت دی پیروکار بنی انہاں نے کی کام کیتا جڑے منافع جات بیبییاں کولوں حاصل کیتے جا سکدے سن انہاں نے اوہی منڈیاں دے کولوں کوڑے منڈیاں دے کولوں بے ریش منڈیاں دے کولوں